ہر بندہ رمضان شریف کے اندر کم از کم ایک مرتبہ قرآن پاک ضرور ختم کرے جائے. ایک قرآن پاک دی مکمل 3 سپاریاں دی تلاوت مکمل رمضان دے اندر ضرور کرے جائے. رمضان دے روزے کسی کام دی وجہ تو مزدوری دی وجہ تو نہ چھڑیا جائے. 11 مہینے پیسہ کما دے ہو، رمضان اچ کام تھوڑا کرو تے رمضان دے روزے بھی رکھو، نماز دی بھی پابندی کرو. اور جڑے مالک کو اپنی دکاناں دے تسا مزدور رکھے نے، ملازم رکھے نے، انہاں کولوں رمضان دے مہینے کام تھوڑا لو تے مزدوری زیادہ دیو. کام تھوڑا تے مزدوری زیادہ دیو. مسلماناں دا طریقہ یہ ہے، مسلمان یہ نہیں کر دے کھجور پہلے 500 دا کلو ہے تو رمضان دے مہینے 800 دا کلو کر دیں. یہ مسلماناں دا طریقہ نہیں. مسلمان دا طریقہ ہے اپنے مزدوراں کولوں، اپنے ملازماں کولوں رمضان وچ کام تھوڑا کران. انہاں نہ کھن کہ روزہ رکھو، کام جتنا ہوندا جی اوناں کر لو، کام تھوڑا کران، مزدوری زیادہ دین. اور رمضان شریف دے اندر ہزاراں تے لکھاں پیسے لگا کے افطار پارٹی کر کے محلے تے شہر دے امیر ترین بندیاں نو بلا کے روزے دی افطاری کروان نالوں رب کعبہ دی قسم بہتر ہے اپنے محلے دے اندر رشتہ داراں دے اندر غریباں نو مہینے دا راشن لے کے دے دیو، غریباں نو پورے مہینے دا سامان مہیا کر دیو. اپنے امیر ترین دوستاں دی افطاری نالوں لکھاں درجے بہتر ہے کہ غرباء نو روزے رکھن دا ماحول فراہم کرو، انہاں نو راشن لے کے دیو، انہاں نو سامان لے کے دیو. جڑا بندہ فروٹ بیچ دے ان چاہیے دے کہ اگر 500 دی بجائے 400 دا کلو دیتیاں ان نقصان نہیں ہوندا تو رمضان دا مہینہ 100 روپیہ گھٹ کر لے. اس نیت ہے کہ یا اللہ اس 100 دا میں ثواب عطا کر دے. جیڑی چیز تواڈے کول موجود ہے، ایک بندہ دودھ بیچن والا ہے تو رمضان وچ 1000 روپیہ بچت نہ بھی لے تو کچھ نہیں ہو سکتا. امت دا بھلا کرو، لوگاں دے نال حسن سلوک کرو، غرباء دی مدد کرو، لوگاں دا خیال رکھو، رشتہ داراں دا خیال رکھو. میرے نوجوان روزہ رکھ کے سارا دن موبائل تے نہ گزارو، لوڈو کھیلتے ہوئے وقت ضائع نہ کرو، رات نو کرکٹ گلیاں چ نہ کھیلو، رات نو ٹی وی تے فلماں تے ڈرامیاں دے اندر راتاں نہ گزارو، رات نو نماز تراویح ادا کرو، دن نو نماز پنجگانہ ادا کرو، روزہ رکھو، رات نو تسبیح پڑھو، اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر سحری دے وقت تہجد دی نماز ادا کرو. اپنا وقت اس طرح گزارو، اللہ راضی ہو جائے گا. حضرت شیخ سعدی شرازی رحمۃ اللہ علیہ فرماندے نے حرم مکہ دے اندر ولیاں دے سردار حضور غوث اعظم رحمۃ اللہ علیہ شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے کہ آپ نو لوگاں نے ویکھیا کہ حضرت غوث اعظم رحمۃ اللہ علیہ کنکریاں دے اوتے اپنا چہرہ رکھے ہے تے اللہ تعالیٰ دی بارگاہ دعا کر دیں، یا اللہ مینوں معاف فرما دے، یا اللہ میری بخشش فرما دے. اے او اللہ دے ولی نے جڑے ولیاں دے بھی سردار نے اور تعلیم سانو دین واسطے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر عاجزی کر رہے ہیں، یا اللہ مینوں معاف فرما دے. اگلا جملہ سنیا جی حضور غوث اعظم رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے یا اللہ جے میری قسمت وچ بخشش نہیں نا مولا کل قیامت نو پھر میں نبینا کر کے اٹھائیں، میں لوگاں دے سامنے شرمندہ نہ ہوا، میں تیرے نبیاں دے سامنے شرمندہ نہ ہوا، میں تیرے ولیاں تے نیک صحابہ دے سامنے شرمندگی محسوس نہ کراں. یا اللہ بخشش فرما دیویں، جے بخشش میری قسمت وچ نہیں تے مینوں نبینا کر کے قیامت نو اٹھائیں، میں لوگاں دے سامنے رسوا نہ ہوا، ذلیل نہ ہوا، پریشان نہ ہوا. یار او ولی جنہاں نو اللہ تعالیٰ نے ولایہ ولیاں دا بھی سردار بنایا ہے وہ اینی عاجزی کر کے اللہ کھڑو رو رو کے بخشش دیاں دعاواں کر دینے. بندیا تو ایڈا دلیر ہو گیا، زنا کر کے، شراب پی کے، جوا کھیل کے، لوگاں نال زیادتیاں کر کے، 2 نمبریاں کر کے، فراڈ کر کے، رمضان المبارک دے اندر لوگاں نال دھوکھا کر کے، اپنے مسکیناں دے اوتے، اپنے مزدوراں دے اوتے، اپنے ملازماں دے اوتے ظلم زیادتیاں کر کے، لوگاں نو مہنگا مال فروخت کر کے تو پھر بھی دلیر ہو گیا. تین آخرت دی فکر نہیں ہے، تین قبر دا ڈر کوئی نہیں، تین رب تعالیٰ دے اس دیتے ہوئے رمضان دا حیا کوئی نہیں. آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت کو اگر مان گیا. دعا ہے اللہ رب العالمین سن اپنے محبوب دا صدقہ رمضان المبارک دا احترام کر کے، رمضان المبارک دا اچھے انداز نال استقبال کر کے، روزیاں دی پابندی کر کے، نماز تراویح دی عادت بنا کے، تلاوت قرآن پاک دا معمول بنا کے، غریباں دے نال حسن سلوک کرن دا، اللہ تعالیٰ اپنے محلے دار دے اندر، رشتہ داراں دے اندر جڑے حقدار نے انہاں دے نال انہاں دیاں ضرورتاں پوریاں کرن دی اللہ سانو سعادت عطا فرمائے. رمضان المبارک دے اندر کسی نہ ظلم، زیادتی، 2 نمبری، فراڈ، دھوکھے تو پرہیز کرنا ہے. بالخصوص
اور اس مہینے دے اندر زیادہ وقت عبادت دے اندر قرآن دی تلاوت کردیاں گزارو گے، میرا اللہ بھی راضی ہوئے گا تے آمینہ دے لال مہربانی فرمان گے۔